سوچ رہیا واں۔ ہتھ متھے تے دھر کے سوچ رہیا واں، کوئی بڑی اچی جیہی نظم لکھاں۔ ایہہ پر جی پیا کردا اے رون لگ پاں۔ اک اپنے تے ای نہیں، اوس تے وی جیہڑی گھر نوں آؤندیاں اج مینوں اک گلی دے موڑ تے بھیک منگدی اک مٹیار کنگالنی جیہی چھوری میری پینٹ نکٹائی تے کوٹ تائیں، جیہڑے منگ کے صبح میں کسے کولوں اک افسر دی سلامی لئی پا گیا ساں، جنہاں پاروں میں بھکھا شوقین بنیا، میری انکھ نوں جنہاں لتاڑیا سی۔ ہاسا میری غریبی دا اج جنہاں رج رج اڈایا سی۔ ہائے اللہ، نہیں ساں دہائی وی جنہاں دی دے سکدا۔ ویکھ کے دوروں ای کرن سوال لگی، بابو، بڑی غریب آں، اک پیسہ۔ اوہدے کولوں میں بابو دا لفظ سن کے ڈگن لگا ای ساں بے سرت ہو کے۔ مینوں غصے نے قابو سی چھیڑ دتا۔ مینوں اوس نے کڈی سی گال کڈھی، جی کیتا کہ اوہنوں اجیہی اک چنڈ ماراں، ساری عمر اوہ جیس نوں یاد رکھے۔ نہیں کڈھی دی کسے نوں گال اس طرح۔ اک خیال نے ہتھ نوں روک لیا، پر ایس چھوری دا کی گناہ دس خاں؟ ایتھے لتھے لنگاراں نوں کی معلوم، کی جاندا ایہدا ادھننگ پنڈا۔ ایہہ لمکدیاں ٹاکیاں نہیں جانوں، ایہدے پیریں وی ہین بے شک چھالے۔ ایہدا ڈھڈ وی دوزخ اے ان منگدا۔ پھنڈی ہوئی اے بھکھ تے دکھ دی ایہہ، بنی ہوئی اے چول اے منڈیاں دا۔ ایہدی غریبی نے ایہنوں مجبور کیتا، ہتھ اڈن دی ڈھڈ نے جاچ دسی۔ سنیا ہویا اے ایس کنگالنی نے، بابو آہندے نیں چٹیاں لیڑیاں نوں۔ خورے کسے نہیں ایہنوں ایہہ گل دسی، بابو بھکھے وی ہوندے نیں، بابو بھکھے وی ہوندے نیں میرے ورگے۔ کی ویکھے میرے تے ایس اندر، لیڑے میں وی منگ کے پائے ہوئے نیں۔ سئے دناں توں فاقہ اے گھر اندر، عرضی اج وی نہیں منظور ہوئی، لکھ لکھ درخواستاں پئے چھالے۔ روپیہ 100 چڑھاوے دا دیاں کتھوں، کون دیندا اے روز ادھار آٹا؟ بیوی منجی تے پئی اے بنا دارو، بانہہ پچھوا کے پانی دے ٹیکیاں توں۔ ایہہ منگتی میرے توں کتے چنگی۔ آیا بڑا ای اوس تے ترس مینوں، نرا ترس کی اوس دے کم آؤندا۔ اوتوں کنیں کترا کے پچھی ہو کے بابو پنے دی لاش دھریکدا میں اکھاں گلیاں کردا ٹر آیا۔ ایہہ پر ذہن چوں اجے پئی واز آؤندی، بابو، بڑی غریب آں، اک پیسہ۔